الکعبہ، رب کعبہ دی قسم میں کامیاب ہو گیا۔ اصل کامیابی یہ کامیابی ہے کہ اللہ بندے دی جان مال نو قبول کر گئے۔ جدا اے سعادت انسان نو نصیب ہوندی ہے، اس تو بڑی بئی سعادت کوئی نہیں ہے۔ قرآن پاک دی آیت جو تلاوت کی تھی ہے، اس کے اندر اللہ فرمائے نے لا تحسبن الذین قتلوا فی سبیل اللہ امواتا۔ اے قرآن پڑھنے والوں، قرآن سننے والوں، جڑے لوگ اللہ دے رستے دے اندر شہید کر دیتے گئے انہاں نو مردہ گمان بھی نہ کرو۔ بے مقام تے فرمایا زبان نال مردہ آنکھوں بھی نہیں، تے فرمایا گمان بھی نہ۔ ہاں اللہ مردہ نہیں تا کیا ان وجود دے ٹکڑے ہو چکے، اندام بکھر چکے، ان یار قبر کے اندر پہنچا دیتے گئے، بچے یتیم ہو گئے، وراثت تقسیم ہو گئی، عورتاں بیوہ بن گئیاں نے، ساریاں چیزاں لاگو ہو گئیاں، والوی او مردہ نہیں ہے۔ اللہ فرمائے دے نہیں نہیں احیاء عند ربہم، رب دکھاؤ زندہ ان، رزق بھی ملتا ہے، خوشحال بھی ان رب دے آؤ۔ لیکن ایک گل ظاہری صورت کے اندر سمجھ نہیں آتی، جو سارے سامنے وجود دے ٹکڑے ہو چکے ہیں، وجود ختم ہو چکا ہے، لیکن اللہ دے او زندہ مردہ گمان بھی نہ کرو۔ یہ گل سمجھ نہیں پئی آندی۔ صحابہ نے نبی علیہ السلام دے کولوں پوچھا تے آپ نے انہاں نو جواب وچ دسا کہ زندہ کیویں کر کے۔ اللہ دے پاک پیغمبر نے فرمایا او زندہ ان تے ان کر کے زندہ ان جو انہاں دے جسماں چوں روحاں نکلیاں اللہ جنت دا انہاں نو داخلہ دے دیتا ہے۔ جنت دے اندر سبز رنگ دے پرندے تے انہاں دے پیٹاں دے اندر انہاں دیاں روحاں نو رکھ دیتا گیا ہے، اور او پرندے جنت دی سیر تفریح بھی کر دیں، جنت دے میوہ جات تے پھلات بھی کھاندے پیندے رہ دیں۔ انہاں دے ٹھکانہ واسطے اللہ اپنے عرش دے تلے کندیلاں بھی لا لیتیاں جتھاں وہ آ کے آرام بھی کر گندیں۔ اللہ نال کلام بھی ہوندی رہندی ہے، گفتگو بھی ہوندی رہندی ہے، اللہ حال حوالی انہاں تو پوچھدے رہندے نے۔ اللہ دے پاک پیغمبر نے فرمایا اللہ انہاں شہداء دیاں روحاں تو پوچھ دیں حل تشتہون، کوئی چاہت ہوئے کوئی خواہش ہوئے دسو۔ انہاں دا جواب ہوندہ ہے اللہ کوئی خواہش نہیں، ہر چیز موجود ہے، ہر سہولت آسانی موجود ہے، ساڈا کوئی سوال کوئی نہیں۔ اللہ دن نہیں نہیں کوئی تا دسو، وہ دن جی نہیں بات اللہ دے جلے بار بار اللہ تعالیٰ دی طرف اصرار ہوندے نا، کئی تا دسو کوئی حاجت تا دسو۔ ود شہداء آپس دے اندر مشورہ کر کے ایک تمنا تے آرزو اللہ دے اگے پیش کر دینا، تو آدھن یا رب نرید ان ترد ارواحنا الى اجسادنا فنقتل فی سبیلک مرۃ اخری۔ اللہ جیڑا مزہ تے لطف تیرے رستے دے اندر گردن کٹاون دا آیا گئی، او مزہ تے لطف جنت جو کوئی نہیں۔ اس واسطے اساں چاہتے ہیں جو اگر ساری حاجت تے تمنا پوری کرنی ہے تو سانو ایک دفعہ دنیا تے واپس لوٹا دے۔ ایک کو شہید ہے جڑا واپسی طلب کر سی، ورنہ جنت پہنچن والے کہیں بھی واپسی طلب نہیں کرنی۔ جنہیں ویلے شہید اے تمنا کر سن، اللہ دا جواب ہونے انی قضیتو، میں اللہ ایک قضا کر چکا، فیصلہ کر چکا، انہم لا یرجعون،
یموتون، جیڑا بندہ ایک دفعہ دنیا تو اڈے آ گیا اس نے واپس نہیں مرنا۔ شہداء واپسی چاندن اللہ واپس نہیں لوٹائندا تے بنہاں نو اللہ انہی آون ہی نہیں دیندا۔ جہتے موت آ گئی اُدھی روح نو اللہ اپنے کول قابو کر کے دے۔ نیکاں دیاں روحاں اعلیٰ علیین وچ آ گئیاں، بد روحاں سجین تلے عذاب وچ چلیاں گئیاں، واپسی دنیا تے نہیں، کداں بھی نہیں، نہ جمعرات نو نہ اگے پیچھے واپسی کوئی نہیں۔ تو شہداء دی واپسی اس واسطے وہ تمنا کر دیں کہ جڑا مزہ تے لطف اللہ دی خاطر اپنی جان مال دے قربان کرنی ہے، اللہ دی جنت دی او مزہ تے لطف انہاں نوں نہیں آ گیا۔ اللہ فرمائے دینے وعدنا علیہ حقا فی التورات والانجیل والقرآن ومن اوفا بعہدہ من اللہ فاستبشروا۔ مومنہ دا جڑا یہ سودا ہویا ہے کہ مومن جان مال لے کے اللہ دے بدلے جنت دے سی، اللہ دے اس سودے تے تساں خوش ہو جاؤ۔ تھانوں اس سودے تے خوش ہونا چاہیے، بڑے نفع دا سودا ہے، جان مال اللہ دے رستے تے لگ ونجے تاوی تھوڑا سودا کھرا جنت دے بدلے، جو واپس آ گئی ہے تاوی جنت دے بدلے۔ اللہ دے ذالک هو الفوز العظیم، ایک ہے اصل بڑی کامیابی۔ اس واسطے ہر مسلمان دا حق بنتا ہے کہ اللہ دی خاطر اللہ دی دتی ہوئی اس جان مال نو تیار رکھے، جڈا کہ تھائیں ضرورت آ ونجے تے جان مال نو بچا کے نہ رکھے۔ اللہ دے نبی نے فرمایا جڑا بندہ ساری زندگی گزار گئے کداں اس دے دل وچ خیال نہیں آیا کہ میں جہاد کراں ہاں، یا کوئی موقع آ گئی تو اس نو اس پاسے توجہ نہیں ہوئی، اللہ دے نبی نے فرمایا اے بندہ جڑے مرسی تا منافقت دی موت تے مرسی، تے جنا سچے دل دے نال دعا کرسی راندا اللہ مینوں شہادت دی موت دے، شہادت دی موت دے، آ گئی تاں ٹھیک ہے، جو نہیں آئی تا اللہ اس دی سچی طلب دتے درجہ شہادت ضرور نصیب کر دے سی۔ آخر دعوانا الحمدللہ۔